پاکستان دی ڈیجیٹل ترقی، سٹارٹ اپس تے اے آئی نال عالمی معیار the digital nation بنن ول گامزن۔ ایس I F C دی معاونت نال پاکستان دے ڈیجیٹل سیکٹر نوں فروغ، ملک وچ ٹیکنالوجی تے سرمایہ کاری وچ خاطر خواہ اضافہ۔ وفاقی وزیر برائے انفارمیشن ٹیکنالوجی شزہ فاطمہ خواجہ نے 27ویں نیشنل سیکیورٹی ورکشاپ وچ خطاب کیتا۔ وفاقی وزیر دے مطابق پاکستان دے ڈیجیٹل ایکو سسٹم وچ 43 سافٹ ویئر ٹیک پارکس، 400 توں ودھ ٹیک کمپنیاں تے 85 انکیوبیٹر شامل نیں۔ پاکستان وچ نئی کمپنیاں دی تعداد 4100 توں ودھ ہو چکی اے۔ وفاقی وزیر شزہ فاطمہ خواجہ دے مطابق پاکستان دے سٹارٹ اپس تے ٹیک کمپنیاں امریکہ، برطانیہ، کینیڈا، یو اے ای، سعودی عرب تے ہور ممالک وچ اپنی خدمات پیش کر رہیاں نیں۔ عالمی نمائندگی نال پاکستان وچ ٹیکنالوجی دی ترقی تے برآمدات وچ وادھا ہون دی امید اے۔ پاکستان نے سٹارٹ اپس، اے آئی تے ڈیجیٹل سکلز وچ 4.3 ملین افراد نوں تربیت دتی تے بین الاقوامی شراکت داری وی حاصل کیتی۔ I T sector which 700 million dollar توں ودھ دی سرمایہ کاری حاصل ہوئی۔ وفاقی وزیر شزہ فاطمہ خواجہ دے مطابق معروف عالمی کمپنی گوگل دی پاکستان وچ موجودگی ملک دی ڈیجیٹل ترقی ول اک اہم سنگ میل اے۔ ایس I F C Pakistan نوں عالمی سطح تے جدید، محفوظ تے مسابقتی ڈیجیٹل نیشن بناون لئی پرعزم اے۔